اج تبصرے واسطے جیہڑی کتاب تہاڈے سامنے رکھی جا رہی اے، اوہ ہے نجم رضوی ہوراں دا کہانی پراگا، جس دا ناں اے 22 منٹ 22 روپے۔ ایس کہانی پراگے دے وچ جیہڑیاں کہانیاں شامل نیں، پہاڑ دی چوٹی، بے بے جی، پیں پاں پوں، سائیں بابا، 22 منٹ 22 روپے، مریم، فارسٹ آفیسر، حادثہ، آخری امیدوار، کہانی اک پاگل دی، جین دیاں سدھراں، محبت تے عزت، شاہدرہ موڑ، ڈونگھے پینڈے، تینوں اکھیاں اڈیکدیاں۔ 22 منٹ 22 روپے دا دیباچہ خالد فرہاد ہوراں نے لکھیا اے۔ اوہ لکھدے نیں، ایہناں کہانیاں دے مکھ پاتر سادھ مرادے، لوبھ لالچ توں پاک تے محبت تے محنت اتے یقین رکھن والے آدرش انسان نیں۔ نجم رضوی اک حساس کہانی کار اے۔ اوہدی کہانی دی طاقت ایہدی سادگی تے ڈونگھیائی وچ پوشیدہ اے۔ الیاس گھمن ہوری فلیپ تے لکھدے نیں، خیال اڈاریاں نال کہانی دی رچنا کرن دی تھاں اوہ اپنے آل دوال وچ کھلرے دکھاں، خوشیاں تے ہاسیاں دے ہار پروندا اے۔ اوہ ہڈ ورتیاں وی اپنے پنڈھارا وچ ورتاندا اے تے جگ بیتیاں وی کہانی روپ وچ بیاندا اے۔ ایس کہانی پراگے the title کہانی 22 منٹ 22 روپے پڑھدیاں ہویاں تہانوں جھولے پین گے گائی ڈی موپساں دی کہانی، جیہڑی کسے ویلے بی اے دے نصاب وچ شامل رہی، جیہدا ناں سی دی نیکلس۔ نیکلس دے وچ وی اک زنجیری دا ذکر سی، جیہڑی نیکلس دی مرکزی کردار ہے، اوہ اپنی سہیلی کولوں اک شادی تے پان واسطے منگدی اے تے اوہ نقلی ہوندی اے۔ بعدوں اوس دی ساری زندگی لگ جاندی اے اوس نقلی نوں جد اصلی سمجھدے ہوئے اوہدے پیسے جوڑدیاں ہویاں، کیونکہ اوہ اصلی کسے کولوں ادھار خرید کے اوہنوں دے دیندی اے۔ 22 منٹ 22 روپے دے وچ وی سانوں 17 فروری 1884 دے وچ چھپی ہوئی کہانی گائی ڈی موپساں دی چیتے آندی اے تے اوہدے جھولے پیندے نیں۔ ایسے طرح پہلی کہانی دے وچ سانوں منیبہ مظہر دیاں کہانیاں دے جھولے پیندے نیں، جیہڑی بڑی وڈی، بڑی مشہور اج سوشل ایکٹیوسٹ اے۔ ایس کہانی کار نے اپنے، ایہناں دے بارے کہیا جا سکدا کہ ایہنے اپنے آل دوالے کھلریاں کہانیاں نوں چنیا اے تے فیر اوہناں نوں ٹوئسٹ دے کے بیانن دے وچ اپنی کوشش کیتی اے۔ ایس نجم رضوی ہوراں نوں اپنی کہانی دے وچ بیانیہ رنگ بہتا بھاندا اے تے اوہناں دیاں لگ بھگ ساریاں کہانیاں ہی بیانیہ نیں تے ایس بیانیہ نوں اوہناں نے اپنے انداز نال بیان کیتا اے تے ایس کہانی پراگے نوں اپنی ریت موجب سلیکھ پبلی کیشنز نے بڑا سوہنا چھاپیا اے۔ ایس دا مل 700 روپے اے تے ایس دے کل صفحے 175 نیں۔ کتاب سلیکھ پبلی کیشنز لاہور توں منگوائی جا سکدی اے۔ 22 منٹ 22 روپے کہانی پراگا۔ ایس کہانی پراگے دا انتساب نجم رضوی ہوراں نے اپنے نکے تے سوہنے ویر سید مہدی الحسن دے ناں کیتا اے، جیہدی حادثاتی موت نے سارے خاندان نوں اک وڈے صدمے نال دوچار کیتا۔ 22 منٹ 22 روپے، پنجابی کہانی پراگا، نجم رضوی۔